جائے نالوں بہتے مینوں لوریاں دیندی سی تے ویرا آ ویکھ میرے مصطفیٰ نو مانے وہ تو سکیاں پیناں نو بویا تو موڑنا ہے ویر مینوں رشتے دی خیر پا دے آنا تیرے میرے لینٹر برابر نہیں تیریاں میریاں کوٹھیاں برابر نہیں وہ تیرے میرے مکان برابر نہیں میں ساری دنیا دیاں کوٹھیاں کٹیاں کر کے ساری دنیا دیاں چادراں کٹیاں کر کے کملی والے دی پاک چادر تو باہر دے ماں اور ویرا سن ذرا دھیان نال میں لفظ کواں تے پلے بنی اوے تو تے بہناں نو آنا تیرا میرا کوئی رشتہ نہیں تو پہچاننا چھڑ دینا ہے تھوڑی جی دولت آوے اکھاں موٹیاں کر لینا ہے آنا میں تیرا رشتہ نہیں لینا اپنیاں تیاں جتھے مرضی ویا دے میں تیرے پتر نو رشتہ نہیں دینا اوے بگانیاں لے کے آویں گا انہاں کیڑا تیرے پھول دے تاج پہنانے نے انہاں تیری جھڑک بھی برداشت نہیں کرنی اے لفظ بڑا وڈا جنیاں اکھاں روریاں لفظ سنیا جے آنر ایتھوں ٹیلی فون کریے ویر خیر پہن میں غازی ٹاؤن لاہور جو بورے آئی بے ویر ایس والے کدی فون نہیں آیا پہن جڑا ویر تیرنا بولدا نہیں آج اللہ نو پیارا آ گیا ہے پیدا کرن والے دی قسم اٹھانا ہے ٹیلی فون بندوں تو پہلان دی ہے ویروں مینوں ماڑی نہ سمجھے آجے ویر دا کفن میں لے کے آنا ہے بھائی جان پانڈے مانجن والی پہل بھی آندی ہے ویر مینوں ماڑی نہ سمجھے آجے ویر دا کفن میں لے کے آنا ہے تو 5 گز نہ دے پہنا 18 گز لے کے آدیاں نے جویں حسین دی پہن زینب کربلا چکے آجے سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں آج کفن میں تیرا شہر مدینہ دور جدر پرا کانڈ کر جاول پرا پیرا چھڑ جاول ماما چھڑ جاول ماپے چھڑ جاول سسا میں نے مار دیا نے ایڈی ساؤن دی تیرے پچھلے کیوں چھڑ جاندے آدھے نے لوکا دیا جد اجڑن تیا ٹور جا دیا نے پیکے میں اجڑی کس پا بیٹا بیٹھ جے پلیز 2 منٹ بیٹھ جو اللہ دا واسطہ جے ایج گھربل نہ کریا کرو لوکاں دیاں جد اجڑن تیاں ٹور جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے وہ سبے پیڑا نے مندیاں پر مندی پراواں دی پیڑ وہ بہنا کیویں جوندیاں مر گئے جناح دے ویر وہ پتر موئے نہیں پل دے عالمان پاویں ہو کے مرن فقیر پتر موئے نہیں پل دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر وہ بہنا کیویں جوندیاں مر گئے جناح دے ویر میں ہمیں نہیں کہندا ہوندا بڑے درد نہ روندے آوے کہ شریک بھی میرا ایک بیٹا تے 3 بیٹیاں نے تے میں اپنے بیٹے نو کسے ٹائم چڑکاں تیاں نو کدی نہیں چڑکیا تے کہنا نا پاپا آپ ان کو نہیں مارتے میں گل نہ لا کے کہنا پتر مہماناں نو کدوں کوئی مار داوے پرونیاں نو کدوں کوئی چڑک داوے مہماناں نو کدوں کوئی مار داوے اے تیاں میریاں پرونیاں نے تیاں میریاں پرونیاں نے میریاں مہماناں نے تیاں خودیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چھڑن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیوی پا کے اتھے تور جدیاں جتے دیندے تور بابلا اچھا کدیوی نہیں بابل کے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائی کتے میریاں جائیاں جمیاں کتے واگ پڑائی جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے ہائے بابل میریاں گھڑیاں تیرے پالے رہ گئیاں نکیا نصیباں دا
بابل میریاں گڑیاں تیرے والے رہ گئیاں بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں بڑیاں بدتمیز سساں نے جڑیاں قیدیاں نے بہو گھر نہیں سام سکدی میریاں 3 بیٹیاں نے میں گھر جاواں میرے بھائی غلام نبی صاحب جملہ بڑا درد والا ہے مینوں کہندی پاپا یہ جوتا پیچھے اتارو میں نے بولا بیٹا کیوں پاپا میں نے ابھی صفائی کی میں گل نہ لا لی تے یہ مینوں پتہ وے میں مکان چھڑ جانا ہے میں پینٹ نہیں کراواں گا مینوں پتہ وے میں دکان چھڑ جانی ہے میں کلی نہیں کراواں گا پر بیٹیاں بھی انمول رشتہ ہے پتا بابل دا ویڑا چھڑ جانا ہے پر بابل دے ویڑے روز صاف کر دیاں نے بابل دے کمرے نیت صاف کر دیاں نے میں اس لیے تے کیا کرنا میں بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے تیاں دی قسمت پردیس وے بابل پترا لئی جگیر کنے ناز نال پالی دیاں نے کنے پیار نال پڑھائی دیاں نے میرا یار چودھری یاسین صاحب نے وہ اپنی بہو نو ایتھے اڈے لال میڈیکل کالج فاطمہ ایتھے پڑھا رہے بہو نو پڑھا رہا ہے کڈا خوش نصیب سسر ہے کہ بہو نو دا ماں باپ پڑھا رہا ہے بچی نو ایتھے کالج تے جناب